ابا۔ ہاں۔ 10 دناں دن میری شادی نے۔ ہاں۔ تے میں کہ 3 دن پہلے آ جاساں۔ تے میری 2 مہینے دے پچھے تنخواہ رکی ہوئی، میں نال لے آساں۔ اوئے ہوئے، میں تاں آہنا دفع کر، ایتھے کوئی کم کُم کاہے کراونے؟ آ نکا جیہا اک تیرا بھرا ہے، اس کول کم ہوندا نہیں۔ آ جیہڑا نوکر ہے، ایڈا نکما ہے، ایں گھلیے تے ایں جاندا ہے۔ ایسا پٹھا دماغ دا ہے، اوہنوں آکھے نا بھئی مال دے جا کے پھوڑا مار آ، تے جا کے پٹھیاں دے کھڑ ہوندا ہے۔ ایندی سمجھ سُر نہیں آندی پئی۔ سمجھ سُر ابا ایندی نہیں تینوں لگدی، تے ایندی چھٹی چ کرا کے ایندے نال رشتہ کڈھی کھڑے آ۔ او پتر، رشتے داری تے کوئی نہیں ہے۔ او میں تاں غریب بندہ، چلو جانے بندہ ہے۔ اے منہ ویکھ لے، جیویں تندوری تپی ہوئی ہوندی ہے۔ اے ابا میرا صحیح آہندا ہے، جیہڑا کم او آہندا او کیتا کر، کالی لک آ۔ کدے پیو تیرا گوہے در گھل دیندا، ماں تیری پٹھیاں در گھل دیندی، میں کیہڑے پاسے جاواں؟ او میاں، نہ توں پھوڑا مار، نہ توں پٹھے وڈھ۔ توں ایں کر، جا مہیں نوا لیا جاڑے تے۔ جی چاچا۔ چل شاباش۔ اوئے کاکا اراں، جا پانی پی وی آ تے میرے واسطے وڈھن لئی آویں۔ ایتھے آ۔ ہاں ابا۔ او کوئی دل لاویں نا، تھوڑا جیہا سناویں نا کوئی ہوندا ایتھے گانا گونا۔ ٹھیک ہے میرے ابا، میں ہنے سنا دینا۔ ہاں۔ او پئی آ تیری مندری۔ میں مندری پائی کدے نہیں۔ سن تاں لے۔ اچھا، ٹھیک۔ آئے پئے نی تیرے چھلے، نت دی لڑائی نال، جی لاں گے ڈھولا کلے۔ آئے پئی، آئے پئی آ تیری مندری، او پئے نی تیرے چھلے، تینوں نت مناونا پوندا اے، پیریں ہتھ وی لاونا پوندا اے، تینوں نت مناونا پوندا اے، پیریں ہتھ وی لاونا پوندا اے۔ آئے پئی، آئے پئی آ تیری مندری، او پئے نی تیرے چھلے۔ بس بہہ جا۔ مینوں کوئی لوڑ نہیں گلوکار منگاون دی، شادی تے اسیں آپ ہی گلوکار ہاں۔ آ پھدو جی چوری۔ بسم اللہ، بسم اللہ۔ آ پھدو نال پانی۔ پانی، پانی دے وچ مدھانی۔ اماں، آ چوری لے آئی ایں، اے ابے جوگی کہ میرے جوگی؟ مارو، اے تیرے پیو جوگی اے، تے اسے کھانی اے، اوندی چوری نوں ہتھ نہ لاویں پیا۔ او پتر، اے میری سوانی اے، مینوں دیسی، تے تیری سوانی تینوں دیسی چوری۔ ایندا مطلب اے ابا، میں 10 دن وچ چوری the wait کراں؟ اے ابا، اینوں پراں گولی مار، اے چوری میں کھاساں شادی کرا کے۔ آ ذلیل دے بچیا، بڑا داء لاندا پیاں۔ اینوں میں گولی ماراں، میں ڈھکی جاواں تے توں چوری کھا جاویں۔ بلے او چلاک سوہنیا۔ آ وے، بوہے چوں نکل مکیا نہیں او، تے توں گلاں کیا کر؟ چل کھیڈ، چل اتھوں اٹھ، دفع ہو جا۔ جاندا پیا اماں۔ ابا، میں فیر لاہور وگ جاواں جی؟ ماں کول پچھ لے، میرے ولوں تینوں اجازت ہے۔ وے میرا پترو، تیرے دے گھتے نے، 10 دن شادی چ رہندے پئے۔ لوہے دی کوئی شے ہتھ چ رکھی کر، ہوائی چیز چوز پوسے، کوئی سایہ ہو جسے۔ آ میں ایڈی چھری جیب وچ رکھاں تاکہ اوتھے مینوں پولیس والے پھڑ کے تھانے دے اندر چ کرن۔ ہاں، ایہہ وی گل صحیح ہے۔ او 7 دے آ جاسی، 7 دیاں بعد 3 دیاں چ کچھ نہیں ہوندا۔ توں ایہہ جی ٹینشن نہ لے تے نہ گھبرا، پیسے وی لے آسی۔ وے مڑ ماچس مڑ جے گھت لا۔ مر گیا تھاں تے۔ اگ لاونی۔ ماچس تے میری جیب وچ ہوندی ہے جی۔ او چنگا جا یار، توں آپدی تیاری کر۔ جا۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ توں ہن چھر نوں گھلا کے رکھ۔ کچھ نہیں ہوندا، پیسے نہیں لے آونے سو۔ پیسے نہیں سو لیاونے۔ تے جیہڑا اینا پیسہ پائے چودھری ہے، تے اگ لاونی اینی جائیداد نوں۔ اب میں 3 دن پہلے آ جاساں۔ کیوں ماں؟ دھرا، دھرا، شروع ہو گیا، 3 دن بعد آ جاساں۔ اب ماں نہ توں ٹینشن لئی توں کر۔ گھر ایتھے بدھر، چل اندر جا سوں۔ گھٹ توں فکر کریا کر، چنگا۔ لے، ایتھے کھڑا ای۔ دور تھور، ایدوں مار تے تیری بیماری پے جائے، ایتھے کھلوتا ای۔ مینوں ڈرا لیا ایتھے۔ آ کی میں ہلکا، یا میں کتا، یا میں کھوتا جیہڑا تینوں ٹیٹڑے مریندا پیا، چبالا۔ تمیز کر کھلو، اے ددالی مار تے سر دے وچ خون چ کٹھا ہو۔ اچھا، ہن میری گل سن۔ توں بچپن والیاں گلاں نہ چھڈیں، ہسا مذاق والیاں۔ میں مگروں کی آکھیا، ایتھے کھڑا تربکیا کیویں؟ آئی کیویں ڈریا کھڑا جیویں کسے دی چوری چوری کرنا ہے۔ ڈریا نہیں، میں جدوں سر تے بھار ہو جاوے نا، اوویں ایویں ڈر ہی لگدے نے، سمجھ آ گئی نا؟ ہن توں مینوں ایہہ دس، توں کیویں آیا ہے؟ او میں تیری بھین دا رشتہ دیون آیا۔ او میں تینوں آیا سدن، ککھی دا جیہڑا پتر اے، اوہدی ہوندی پئی شادی چن مائی دی، تے اودے مہندی ڈھومنی اے تے ڈھول چاہیدا اے۔ چن مائی؟ اوئے، او میرا وی جگری یار ہے، کیوں نہیں؟ آپاں دھوم دھام نال چلساں۔ لیکن اک میری گل کن کھول تے غور دے نال سن لے، سمجھ آ گئی نا؟ 30 روپیہ سٹدا ای تے تھلوں 60 روپیہ توں چا لیندا ای۔ اے میں تینوں ہن دسدا پیاں، اے کم نہ پیا کریں۔ او کملیا، او نکے ہوندے دی عادت آئی۔ پنڈ اچ کائی برات ہوندی ہے نا، او پیسے سٹدے ہن، اساں بھج تے ہیٹھوں چگ لیندے ہاسے۔ لیکن ہن میں نہیں کردا اے حرکت، اے تینوں یقین ہووے۔ ہک ادھی واری ہو جاوے تے یارا معاف کریو، وی میں تہاڈے اتوں ہی سٹنے نے۔ نکے ہوندے دی اے عادت تے وڈے ہوندے دی عادت، کوئی مسئلہ نہیں، توں ٹینشن نہ لے، میں چلدا رہساں۔ او سر تے رکھ۔ او صبر کر، بڑے لوکی آکھسن، ویکھ لا ہیرے دا گوہا سٹدا ودا۔ گل سنیں نا میری۔ ہاں۔ جاندا پیا نا؟ ہاں۔ آ لئی جائیں اتھے جا تے روڑی دے بٹھل سٹیں چا، تے میں ڈھول شول سارا سامان مکمل سیٹ اپ لے تے میں پہنچ آونا تیرے کول۔ تے جے بٹھل نہ لے جاواں تے ایہدا مطلب توں نہیں آونا؟ مڑ ویکھ سوچ لویں۔ اور؟ جے اگر بٹھل توں نہ لے گیا تے میں آونا ہی کونی ہے۔ آ لے۔ فیر گنج پلیت سوہنا کیڈا لگدا جاندا۔ چلاں یار، چل تے میں وی تیاری شیاری کراں۔ تیار کر کے تے ہن اللہ جانے کدھر مر گیا جا کے، ہالے تک آیا کوئی نہیں۔ تے میری گرمی نال جان نکلی جاندی۔ بسم اللہ، بسم اللہ، آ گئے جے؟ ہاں ہاں، خیر نال آ گیا، میں کتے وگ جانا؟ 4 گھنٹے ہو گئے نے مینوں سج سنور کے بیٹھی ہوئی، ہن تاں بس کے بہہ گئی ہاں۔ اوئے او ہیرا نہیں گونا بھرا ای، اوئے اوندے گھرے جا کے ادھا گھنٹہ بیٹھا رہیا بھئی ہن آندا ہے، ہن آندا ہے۔ او تاں گھرے آیا نہیں، آکھدا ہے میں اٹھ تے آ گیا۔ تے جگیا، توں جان توں پہلے اوہنوں فون تے کر لیندا۔ ہن بہہ گیا ہے نا تھک کے، ایویں چکر ہی پیا ہے۔ جے او نہیں آندا ہیگا تے کی دنیا دے وچ ہیرا ہی رہ گیا ہے؟ کسے ہور ڈھول والے نوں سد لے۔ او بیگم جی، او پنڈ ڈھول تے ہزاراں ہن۔ او کسے نوں صحیح ڈھول وجاونا نہیں آوندا، تے کسے نوں گاونا نہیں آوندا، تے کسے نوں نچنا نہیں آوندا۔ اوئے اوندے کول جیہڑا ڈھول ہے نا، او وجاندے وی چنگا ہن تے گاندے وی چنگا ہن، تے جیہڑا ہیرا نچدا ہے نا، یقین جان چس آ جاندی۔ ایہہ گل تے تہاڈی بجا ہیگی اے۔ جے او آندا ہے نا، تے اوہنوں کہنا او جیہڑا سنگر نہیں ہیگا عظیم سانول، اوہنوں نال لئی آوے۔ او بہت گاندا ہے ستھرا۔ اچھا جی، تے ٹھیک ہے بیگم جی، میں ہیرے نوں کہہ دینا، او گلوکار نوں نال لے کے آسی۔ ہاں۔ فون کتھے ہن میں کراں؟ او فون تے میں چارج تے لایا ہیگا۔ میں کہیا فل ہو جائے گا، شادی تے آپاں جانا ہیگا تے موویاں شوویاں بناواں گے سوہنیاں سوہنیاں۔ آ تیریاں اداواں جیہڑیاں نے، تے مینوں کھادی کھڑوتیاں تے تیتھوں دور نہیں آون دیندیاں۔ چل اندر ہن چل کے فون کریے۔ فون کریے؟ ہاں ہاں، ہیرے نوں۔ ہاں۔ آ جا۔ چوپی، گھنٹے دا مینوں تیار کر تے رکشے دے وچ توں بٹھا کے بیٹھا ہے۔ مینوں توں ایہہ دسیا کوئی نہیں کہ آپاں جانا کدے؟ اوہو، بڑی کاہلی رہنی ہر وقت۔ آ 2 منٹ میرے کول بیٹھی آ، میرا دل لگا کھلا۔ نالے تینوں میں دسنا بھئی نا، ننا نہیں ننا۔ اوہنے آکھیا بھئی ککی دے پتر لجانی ہے روٹی دیون، تے میرے نال چلنی۔ او تینوں میں تاں نال اتھے بہائی بیٹھا، رکشے دے ڈرائیور آون والے تے آپاں اوہدے جانا ہے۔ وے گل مینوں پہلے دس دیندا، میں ذرا بھورا جیہا سوہنا جیہا تیار تاں ہو لیندی۔ پتہ ہی اوتھے کنیاں بڈھیاں ہونیاں محلے والیاں، ساریاں مینوں ویکھن گیاں، تیری عزت بنے گی۔ کوئی نہیں لوڑ ہور میک اپ دی۔ آ جنا ہویا پیا اے ٹھیک ہے۔ نالے ہور میک اپ کر کے کیہڑا توں کسے ہور نوں وکھانا ہے یا تینوں کسے پسند کرنا ہے؟ او جنہیں پسند کرنا اوہنے کر لیا ہے۔ میاں جی، بہتیاں گلاں نہ کرو تسی۔ مینوں میک اپ کوئی نہیں لے کے دتا۔ ایہہ جیہڑا جہیز وچ آیا میں اوہی کیتی جانی آں۔ بڑے میرے خرچے چائی کھلوتے نے تے بڑیاں مینوں تسی گلاں سنا رہے جے۔ توبہ، توبہ، توبہ۔ اے پیکیاں دی تعریفاں دے پل بنھی جاوے۔ اج چھ وار تاں توں میرے نال گئی ہے، جا کے میک اپ لیاندا ہے۔ نالے جیہڑے پیسے دینا، اوندے وچ 1000 نپ جانی ہے۔ آ میری سن لے گل۔ سنا گل۔ ہک تاں میں تینوں کیویں گل کراں؟ ہن اے گل ذہن چ رکھیں بھئی اتھے توں جیہڑیاں گلاں کر لئیاں، اے توں کر لئیاں، اے تینوں معافی۔ جے توں اوتھے گل کوئی کیتی، میری بے عزتی کیتی، میں تینوں اوتھوں کٹدیاں آونا ہے تے گھر تیکر کٹدیاں ہی رہنا ہے۔ ہاں، اے گل ذہن چ بھا لا۔ اتوں دیو نا مینوں توں۔ ویکھ اگوں چیڑاں لاندی۔ آ گیا ہے سویر دا بھا بھا کے تے سانوں۔ او دکان بند پئی ہے، میں کی کراں اوتھے؟ بڈھی گھوڑی دی کھری رنگا تیرا منہ ہے۔ تینوں میں آکھیا ہا بھئی تینوں راہ چ سگرٹاں لے دیساں دکان توں۔ توں مڑ جان کے ہی گیا لیٹ کیتی۔ تینوں چج دا کوئی ڈرائیور نہیں لبھا؟ نشئی بھنگ پینا ڈرائیور لیا تے توں سکوٹر تے بہا دتا، بھاویں راہ چ اتھوں ٹوڑیاں چ آپاں نوں سٹی کھلا ہووے تے میرا چوکنا ٹٹا پیو سی۔ او بی بی صاحبہ، توں ایویں گلاں کیتی جانی، کوئی ہور رکشے ڈرائیور بھال لے۔ آ اگاں ٹور، اگاں ٹور۔ آ چنگا ہو گیا جیہڑا چھوہر چلا گیا پیسے لون واسطے، ٹھیک ہے نا؟ توں تے روک روک کے تھک گئی ہوں۔ اے ہن واہوا چلا گیا، پیسے وی لے تے اس چنگے۔ تے اپنے کول وی پیسے the tension نہیں ہے۔ بہرحال میں آہنا بھئی جیہڑا اوتھے کم کردا رہیا نا، او پیسے لے کے آ جاسی۔ او تیری گل وی جا اے، اوندے پیسے نہ ڈبن۔ توں دھکے نال چھوہر نوں گھلیا اے۔ میرا دل کوئی نہیں آہندا گھلن تے۔ میں آخر اوندی ماں، مینوں تکلیف ہوندی ککی۔ او اپنا چھوہر کتے بھجا آندا اے۔ اوئے ابا، ابا۔ خیر ای؟ اوئے اماں، ابا، ہک تھانوں میں گل دساں۔ وے کی اے، ساہ چڑھیا جی، مگر کتے لگے ہو نی۔ آ چپ کر، پچھن تے دے۔ ہاں پتر، کی گل اے؟ جیہڑا چاچا ننا نہیں، او پنیاں بنا کے لے آوندا اے، نال ڈھول وی وجاندا تے میں نچساں وی تے پنیاں وی کھاساں۔ اوئے او پاگل ہیگا، 10 دے پہرے روٹی لئی آوندا اے، ایتھے پنیاں خراب ہو جاسن 10 دیاں تائیں۔ مڑ کی اے، لئی آوندا روٹی، میرا دیور ہی اے نا۔ جدوں پج سر آیا، اودوں روٹی لئی آوندا۔ ایویں شروع نہ ہو، او جانے لیاون دے نیں۔ او خراب ہو جاسن ایتھے میں پیا۔ او توں چھڈنیاں ہی کوئی نہیں۔ آ جیہڑی توری بدھی کھڑا، توں 1 منٹ لاونا لڈو کھاون تے۔ بہت اچھے لڈو کھاون تے۔ جے ہن کھا گئیاں تے کل نوں کمیاں نوں دیساں تے مہماناں نوں کی دیساں؟ مہماناں واسطے تاں آ جیہڑی جا جا تے انہاں پیسے پاچ کی اے، میں اتھوں بنا لیساں۔ میں جا روکنا اونوں بھئی ہک ادھا دے۔ بہہ جا، بہہ جا۔ ہلیں نہ ککی۔ اونوں روٹی لیاوندا، لیاون دے۔ جدوں بندہ کوئی غریب ہووے، امیر ہووے، جدوں پُر سڑ جاوے، اودوں اگلے روٹی ڈھو لیندے نیں۔ روٹی لیاونا، تمیز ہی کونی اے نا بھئی، ہک دو دے پہرے بندہ لے آندا روٹی مہندی والے دے۔ میری گل سنو نا، جدوں انہاں دیاں شادیاں ہوسن، انہاں دے دھیاں پتراں دی، جدوں وقتی طور آپاں اودوں لے جاساں، جدوں سہرے گرنے the time ہو۔ بس مڑ انہاں دی ہوئیاں تے میں مہینہ پہلے لے تے جاساں۔ توں 2 مہینے پہلے لے کے وگ جا۔ بس ٹھیک ہے۔ آئے ہوئے۔ ہاں، کی ہے؟ او ٹکلیا، توں تے مینوں ٹائم دتا، میں تیرے لیاندا پیا بھئی آپاں چن دی مہندی لجانی تے ایندے نال کدھر رلیا میں دھرکون نال۔ ایندے بارے گل نہ کر۔ ہاں۔ سمجھ آ گئی؟ نہیں تے میں تیرے نال کونی جانا ای۔ ہاں، ہاں۔ جے توں چن دی مہندی لائی جانا تاں اسی کیندی تارج برات لائی جانے آں۔ او یار، تے جدوں مینوں ٹائم دتا، میں چاواں نال اکلے نے لجانی اے مہندی۔ ہن آپاں دوویں گھر کٹھے ہو گئے۔ ہاں۔ کوئی مسئلہ ہے؟ مسئلہ تاں کوئی نہیں ہے۔ تے پھر کاہدی ٹینشن؟ آ میری گل سن، رناں لبھ جاندیاں نے، ہاں۔ تے چاچے بابے نہیں لبھدے۔ نہیں لبھدے۔ توں میاں میری دھی ایں تے ناراضگی معاف کر، میں تیری منت کر لینا۔ اکٹھے برادری ہکے مٹھ ہووے نا تے سوہنی لگدی اے، اکٹھے آپاں چلیے۔ آئے ہن میری وی سن لو۔ ہاں۔ آئے میری وی سن لیا کرو کوئی۔ جے کوئی ہک بندہ وی ماڑا ہوندا، اوندی سن لینی چاہیدی۔ دسو۔ ہاں۔ بھوکو۔ اوہو، میری گل آ پھڑ۔ او آندا صلح کر لئیے تے کٹھے چلیے۔ آ ویکھ۔ آ جا، آ جا۔ آپاں جو رل کے جاساں۔ ہاں۔ بھرم بنسی بھرم۔ ہاں۔ چپ کر کے جیہڑا رولا پانا ہووے، او بعد وچ پا لوے جی۔ ہن ہک واری چلو۔ بڑی سوہنی گل کیتی، ایندا منہ وے جویں چوئی بکری دا تھن ہوندا۔ بڑی سوہنی کیتی۔ او لے۔ آ، کدے بچہ۔ بھائی، اینوں گھل۔ اوئے ایتھے کتیو کتی نہ آوو، آپاں انج کرنے آں کہ دوویں گھر مل جانے آں تے مل کے اگلے گھر، تیسرے گھر چلنے آں۔ ایہہ میری بیگم نے لکھ روپے دی گل کیتی او چاچا، ایویں ہی کر لویے، اتفاق چ ویسے ہی برکت ہوندی اے۔ ہاں۔ ویکھ لے، ویکھ لے عاشی۔ ہاں جی۔ اج پتہ لگ گیا نا، دھیاں مڑ وی دھیاں ہوندیاں نیں، بھاویں جیندیاں ہوون۔ لوکی ایویں آہندے نا، فلانی آ تے فلانے دا گھر پٹ سٹیا۔ ایتھوں دل ہوون نا صاف تے گھر نہیں پٹیندیاں۔ ویکھ لے، آہندی پئی آپاں رل تے چلیے۔ ہاں، ہاں۔ چاچا، توں گل بڑی ٹھیک کردا پیا، جٹی بالکل صحیح اے۔ آ جیہڑا جگا نا، ایہہ شیطان اے، ایہہ لڑائیاں پواندا ای۔ او تسی آودا آپس دے وچ رولا نہ گھتو، میری کن کھول تے گل سنو۔ ہک گھر 10,000 مینوں دیوے، دوسرا گھر وی مینوں 10,000 دیوے، تاں میں تہاڈے نال جانا، نہیں تے میں تہاڈے نال کوئی نہیں جانا۔ نہیں تے میں وی اگاں وی ٹائم دتا، میں ادے وی جاونا۔ او جھوٹا پنیاں دا میرا وی بندا جے، میں وی کھپی جانا کھوتے طرح۔ او صبر آلا کتا تے بے صبرا نائی، او کاہلا نہ پاؤ، اگلے گھر جانے آں، ویہلے ہو کے تیرا حق تینوں مل جاسی۔ بھائی ہیریا، کسے دی گل تے نہ لگ، جو میں کہنی آں توں او سن۔ میں کلی جنی تینوں 20,000 دواں گی، توں غصے ہو کے کدھرے وی نہیں جانا، توں ساڈے نال چلنا اے۔ ہن خوش ایں؟ جٹی، تیری گل مینوں پسند آئی اے۔ ایندی گل تے میں کونی رہونا ای، تیری گل تے میں رہساں، میں تیرے نال چلنا، نہیں تے میں کونی جانا۔ لکھ دی لعنت تے نی بکر دے سر والا، ہکے دانے اے جگا، جو توں کہسیں میں اوہی منی کرساں، میں تینوں دلوں بھرا سدنا۔ آئے بھرا دی گل جھوٹی ہو گئی بندے، تے بھرجائی دی گل سچی ہو گئی۔ میں ٹھیک ہو گیا۔ آ یار، توں ساڈے کول 300، میرے کول وی لے لویں، چل۔ چلو بھائی، چلو۔ صبر کرو، رک جا۔ او میاں جا، فٹافٹ 15 جیہڑی اپنی گدی نہیں کھوتی، ہاں۔ انہاں واسطے پٹھے وڈھ، انہاں نوں لے کے آ، چل۔ پر تینوں پٹھے پاندے رہنے، انہاں نوں پاواں؟ او توں گدی نوں پٹھے پا، چل۔ اوئے ہوئے، چل ڈھول وجا، ڈھول۔ او چاچا، ہن آودے بھتریے تے خوش ایں نا؟ ہاں ہاں، خوش اے، ماشاءاللہ۔ لوکی آہندے بھتریے تریے، توں تاں پتر بن کے وکھایا اے۔ چاچی جی، ایہہ تے گل تسی بالکل 16 آنے سچ کہی اے کہ جیہڑے بھتیجے او تیجے ہی گندے ہیگے نیں، مگر ساڈا ایہو جیہا ذہن کوئی وی نہیں ہیگا۔ اسی جا کے تیاری وی کرنی اے برات دی، اس لئی اسی کہیا کہ ٹائمو ٹائم اسی فرض ادا کر دئیے۔ وے، انہاں دا شکریہ ادا کر، انہاں دی مہربانی جو روٹی لایا نے۔ ہاں ہاں، مہربانی، مہربانی انہاں دی کہ داہ دے پہڑے لیا تے رکھ چھڈیاں نیں، ایتھے بھاویں پنیاں مس جاون۔ نہیں مسدی، ایویں شروع ہویا بیٹھا شودیا۔ آکھاں بھئی ہک دو دے پہڑے لیاون، داہ دے پہڑے لیا تے اگے رکھ چھڈیاں نیں۔ آ ویکھ، ننا وی آیا بیٹھا ای۔ توں میرا ہے نکا بھرا ککی صاحب۔ ہاں۔ تے جے انہاں ٹائمو ٹائم روٹی لے آندی اے، تے تینوں کیہڑا سول اٹھیا کھڑا؟ پنیاں خراب نہیں ہوندیاں، ایہہ دیسی گھیو دیاں بنیاں ہوئیاں نیں۔ اسے گل مڑ میں کرنا ایہہ۔ اوئے ہوئے، آ چاچا تیرا اللہ بھلا کرے، آ دہ مٹھی کر، کن دا پردہ پاڑوں ایں۔ وے چاچا ننا، گلاں توں بالکل سچیاں کردا پیا۔ وے چاچا ککی، ایہہ پنیاں نہیں خراب ہوندیاں، تے تینوں کاہدا فکر پیا کھڑوتا؟ نہ انہاں پنیاں نوں چوہے ٹکدے نیں۔ مینوں پتہ لگا کھلے کیوں پیا آہندا اے۔ ایہنے پورے 2.5 مہینے پنیاں کھانیاں نیں، تاں پیا آہندا اے۔ توبہ، توبہ۔ او تسی دوویں گھر گل سنو میری، جیہڑیاں پنیاں نیں تساں مینوں دیو، میں آودے گھرے جا تے سنبھال تے رکھ لینا۔ وے، توں بلدی تے اگ نہ پا۔ او پنیاں لے آئے سے، توں کیوں پیا آہنا میں تے گھر لے جاساں؟ او چاچی، خدا دا ناں، لڑو نہ، موقع ویکھو۔ اوہیو کیتی کھڑا میں برائیاں والی گل۔ او بے صبرے، آرام نال بہہ جا، میں تیرے کون دے وچ لتر مارنے رکھ کے۔ ایتھے نا چاچا میرا جیہڑا موڈ بنائی کھڑوتا اے، او سارا دور کر دیو، اینوں خوش کرو۔ او کوئی گاوو گوو، نچو ٹپو، او موقع ویکھو۔ گاساں بعد وچ، پہلے ایتھے میرے پیسے رکھ۔ تینوں میں کہہ دتا اے نا، تینوں پیسے مل جان گے۔ توں میری گل تے یقین کر، پنیاں وی تینوں ملن گیاں تے پیسے وی ملن گے۔ تینوں خوش کر کے بھیجاں گے، توں ہن دس۔ او صبر کریں نا۔ او چباڑا، بھئی پیسے تے بغیر تینوں گھلنے، توں تے ساڈے بوہے بوہے بھنڈنا اے۔ بھائی جان، جیہڑے بول اوتھے نہیں آکھیا، تے میں تینوں آکھیا اگاں چل سناویں، او بول سنا۔ عظیم سانول، چس کرا دے، بند لا، یقین جان کڑا ہلا دے۔ نہ نکلیا کر دروازے چوں۔ واہ، واہ۔ کیوں آپ تے قتل پویندے؟ تیریاں اکھیاں ہن گولی تھری not the, او جنوں ویہندے مار چھڑیندے۔ کیا بات۔ تیرے نخرے ایٹمی بمب جتنا، جدوں بلیاں لال ہلینا ایں۔ عظیم سانول نوں مار کے چن پیا اپنی جان بچینا ایں۔ مندری پائی ہوئی اے، اوہ ساڈا ککی اے، جیہنے عینک لائی ہوئی اے۔ مونجھاں بنّے تے باہندیاں نیں، مچھاں جگے دیاں میرے دل نوں کھاندیاں نیں۔ ہوا دیندا اے، او نیک نصیب ہوون، چنگے سجن خدا دیندا۔ واہ جی واہ۔ او چیزاں ہٹی دیاں، دنیا سہے ویکھی، کیا باتاں جٹی دیاں۔ کوئی ہور ہوئی آ۔ کوئی ہور ہوئی۔ اج پتہ لگ گیا اے، ہیرا مک تے آیا۔ آ ویکھ لا، اوہ کم ہو گیا جیہڑا میں آکھدا ہوندا ہاں۔ ایہہ کم پتہ کیوں خراب ہویا؟ آہ کتے دا پتر بھلائی منجے تے چڑھ کے بیٹھا، میری سوانی نال لگیا بیٹھا۔ ایدھر مار۔ او لعنتی دے بچیا، او میرے چاچے دا نقصان ہن میں کی کراں؟ تھوانی نے کھوا کھوا تے سور والی کار پھٹائی پھرنا۔ او یا منجے دے اُتے بیٹھی ہوندا، منجا ٹٹ گیا۔ دور، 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 ایتھے آ کے شروع ہو گئے بھرائی میں۔ اک منٹ، اک منٹ، کال آندی پئی، کال سن لے توں، کال۔ اوئے، ہن کیندی آ گئی؟ ہاں جی، ہیلو، ہاں، ہاں۔ ہاں، چاچا کول ہے، کول۔ اج کال تہاڈی۔ لاہوروں، لاہوروں، لاہوروں۔ ہیلو۔ ہاں، میرے پتر نوں کی ہویا؟ ہسپتال داخل ہے۔ وے ککی، وے ککی، میں تینوں آہندی میرے پتر نوں نہ گھل، اوہنوں کوئی شے بن جاسی۔ او کیہڑی گل آ؟ چوہے نوں دندن پے گئی، چمچی لیاؤ، دندن پٹو۔ کی ہویا، کی ہویا چن نوں؟ چن نوں کی ہویا وے ککی، مینوں دس۔ او میرے پتر تے دین رکھیا ہویا ہے۔ او لاہور گیا ہے، کدوں اگاں پچھاں ہویا ہے تے اوہنوں چڑیلاں چمبڑ گئیاں، او پاگل ہو گیا ہے۔ وے ککی، میں تینوں اودوں آکھیا، میرے پتر دے دین رکھے نیں، سیانیاں صحیح آکھیا۔ اوہندے دین رکھ لون، گھروں باہر اولاد نوں نہیں کڈھیندا، اوہنوں جن پے گیا، میرا پتر پاگل ہو گیا، مر گیا سی، کی بنیا سی؟ او چاچا پاگل، او میری چاچی بالکل سوہنیاں گلاں کردی پئی ہے تے صحیح او دسدی پئی ہے۔ او سیانے آہندن، جدوں دھی پتر دے دین رکھ لو تے شادی تک اوہنوں گھروں نہ نکلن دیو، اس توں بعد انہاں نوں کڈھو۔ توں ایہہ گل نہیں منی تے اوہدے اوہنوں جن چمبڑے تے ایتھے جھٹکا وجیا، منجی ٹٹ گئی ہے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔